تو میں دعوت دیتا ہوں ذیشان محمدی کے ہی بھائی محمد رمضان محمدی. اور یاد رکھیں یہ دین کے ہیرے اللہ تعالیٰ مستقبل میں ان کی عمر میں، عمل میں، ایمان میں برکات نصیب فرمائے. یہ ہمارے جامعہ اسلامیہ مرکز خیبر نشاط آباد وہاں تعلیم حاصل کرتے ہیں. ذیشان محمدی جس نے حمد و نعت پڑھی، اور اب یہ ان کا بھائی محمد رمضان محمدی یہ 10-12 منٹ کے لیے آپ حضرات کے سامنے گفتگو فرمائیں گے. تو ان کی گفتگو کو بڑے انہماک سے، بڑے استدراک سے سماعت فرمانا. اللہ تعالی ہم سب کو علماء کرام کے بیانات کو سن کر اس پر عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے. تو تشریف لاتے ہیں محمد رمضان محمدی صاحب حافظہ اللہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. قال النبی صلی اللہ علیہ وسلم انما الصبر عند الصدمة الأولى. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک چ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسیا تن دیاں کپڑیاں تو تے کوئی ترسیا تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور. ایک گل تو یاد رکھ اے محمدی، ایک دن ہے مرنا ضرور. حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بڑائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ربوبیت ساری کائنات بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات پاک واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء
ساری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں، میں انشاءاللہ تعالی 10 منٹاں دے اندر اپنی گفتگو نو ختم کراں گا۔ بلا تمہیدی میں اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ ایک بات نو ذہن دے اندر بٹھا لیا جے کہ سدا دن ایک جیسے نہیں رہندے، حالات بدل جاندے نے، وقت بدل جاندا ہے، یار بدل جاندے نے، کتے انسان دی زندگی دے اندر خوشحالیاں آ رہیاں نے، کدی انسان دی زندگی دے اندر تنگ دستیاں آ رہیاں نے، بیماریاں آ رہیاں نے، کتے اللہ پاک شفا دے رہے نے، کتے بیماریاں دے رہے نے۔ یہ سارا نظام اچھی بولو کہ دا اللہ دا نظام ہے، یہ میرے مالک دی مرضی ہے۔ جنوں چاہے بادشاہ کر دے، جنوں چاہے رات دے بادشاہاں نو دن دی روشنی دے اندر گلیاں دے ککھاں نالوں ہی ہولا کر دے۔ یہ سارا نظام سدا دن ایک جیسے نہیں رہندے، حالات بدل جاندے نے، وقت بدل جاندا ہے۔ توجہ کرنا ذرا، میں انشاءاللہ 10 منٹاں دے اندر اپنی گفتگو نو ختم کرنی ہے۔ توجہ صرف تہاڈی میرے ال رہے تے انشاءاللہ تعالی 10 منٹاں دے اندر تانوں مزہ آ جاوے گا اللہ دا قرآن سن کے۔ توجہ کرنا ذرا عزیزان نے من میرے مسلمان ویرا، اس بات وال غور کرنا، اللہ دے قرآن دیاں بولیاں اور مالک کائنات خالق ارض و سما دا قرآن اعلان کر رہا ہے۔ میرے ویرا میرے پیغمبر دے سینے تے رب دا قرآن آیا۔ کون پیغمبر؟ والضحیٰ دے چہرے والا، واللیل اذا سجا دیا، کالیاں زلف والا، علم نشرح لکا صدرک دے سینے والا، یاسین یاسین دی سرداری والا، ایوہ المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والا، اچھی آن والا، اچھی شان والا، بڑے باغ والا، بڑے راج والا، او لار لگے آندی بڑی لاج والا۔ میرے ابیرا میرے پیغمبر دے سینے تے رب دا قرآن آیا اور مال کے کائنات دا قرآن اعلان کر رہا ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا، فرمایا اے ایمان والے ہو، اللہ نے اپنے قرآن دے اندر 190 دفعہ مومنان مخاطب فرمایا، فرمایا اے ایمان والے ہو استعینوا استعینوا، مدد منگنی ہے ایک اللہ دے کولوں منگنی ہے۔ میرے ابیرا عقیدے دی بھی گل کردا جاواں، جس بندے دا عقیدہ ٹھیک نہ ہویا اس بندے نو جنت نہیں جے لبنی، اس بندے نو جنت نہیں لبنی۔ او علم پڑھیا اشراف نہ ہون تے جڑے ہون نے اصل کمینے، او پتل کدی نہیں سونا بندا، او پاویں جڑیے لال نگینے، او چھوم کدی نہیں سخی ہوندا، او پاویں ہون لاکھ خزینے، او بعد توحید بولیا جنت نہیں لبنی، پاویں مڑیے وچ مدینے۔ میرے ابیرا عقیدہ ہونا چاہیے، دیاں دین والی ذات بھی اللہ دی ہے، اولاداں دین والی ذات بھی اللہ دی ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء، اور جنوں چاہے بیٹے دے دے، جنوں چاہے بیٹیاں عطا کر دے، بات تو نہ چلی جاوے۔ استعینو استعینو، مدد منگنی ایک رب دے کولوں منگنی ہے۔ اللہ سوہنیا اللہ
اللہ سوہنے مدد منگنی ہے، کنج مدد منگنی ہے؟ فرمایا بالصبری بالصبری والصلاۃ، صبر دے نال تے نماز ادا کرن دے نال میرے کھول مدد منگے آجے۔ اللہ جی جے صبر کریے، فرمایا ان اللہ مع الصابرین، اللہ فرماندے نے جیرا بندہ صبر کردہ ہے میں اس بندے دے نال آؤں۔ میرے آویرہ صحیح البخاری دی روایت سناوا تے گل مکاوا، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آوے محبت دے نال پیار دے نال حضور تے درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کس جگہ تے منو میرا قائد حبیب الرحمن یزدانی شہید یاد آگے، آج تو 38 سال پرانا نقشہ کاموں کی شہر دے اندر میرے قائد نے انہا جملے آندی تو مبا دیتی ہے، آندے نے ہو جو نام نبی دا سن کر، ہو جو نام نبی دا سن کر، تے جو نہیں درود پہنچان دے، ملک نورانی حق انان دے، اے بتوا فرمان دے، اللہ نہ بخشے جنت تینوں، اللہ نہ بخشے جنت تینوں، تے نہ تو رحمت پاویں، او جنت ہویا حرام بخیلا، تے کیوں کر جنت جاویں، تے جرے میرے نبی دا نام سن کے میرے نبی تے درود بھر دینے، آسمانہ تو آواز آندی ہے، فرمایا او دنیا کائنات دے لوگو تسی زمین تے بہ کے میرے سونے نبی تے درود بھر دے ہو، میں آسمانہ تو رب تواڈے نام اعمال دے اندر، تواڈے اعمال دے اندر 3 نیکیاں دا اضافہ کر دینا وا، او جو نام نبی دا سن کر، تے جو ہے درود پہنچان دے، او ملک نورانی حق انان دے، اے دعا فرمان دے، اللہ بخشے جنت تینوں، تے نال رسول الہی، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اونچی وانا کو سبحان اللہ۔ عزیزان نے من میرے مسلمان ویرہ اس بات وال غور کرنا توجہ کر دیا جانا، میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن انج جنت البقیع دے اندروں گزر رہے نے، قبرستان دے اندروں گزر رہے نے، تے انج میرے پیغمبر دیاں نگاہاں پیاں نے، میرے آقا دیاں نگاہاں پیاں نے نا، قبر دے اتے ایک بڑھری اماں روئی جا رہی ہے، بین ویلے کری جا رہی ہے، میرے آقا اس اماں دے کول آئے نے، میرے آقا فرماندے نے اس بیری اتق اللہ، بی بی اللہ دے کولو ڈرے جاؤ تے صبر دا دامن نہ چھڑی۔ میرے آویرہ تے اس اماں نے موڑ کے میرے نبی وال دیکھیا کوئی نہیں، میرے آقا وال دیکھیا کوئی نہیں، اس اماں نے آکھیا جا چلا جاؤ، اگر یہی دکھ تیرے تے آیا ہوندا تے میں دیکھ دی تو کس طرح صبر کرنا ہے۔ میرے پیغمبر
چلے گئے نا اس اماں نو کسے نے دسیا اماں جی او جیڑا تینوں صبر دی تلقین پیا کردا سی اے کوئی عام بندہ نہیں ہے بلکہ آمینہ دا در یتیم محمد صلی اللہ علیہ وسلم میرے آبیرہ اس اماں نے نا جلدی دے نال اٹھیے میرے پیغمبر دے پیچھے دوڑ لگانی شروع کر دیتی میرے آقا دے کول آئیے آکے آخدی فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی معاف کر دے آجے میں پہچاننے آنکو نہیں تسی کون کیری شخصیت منو صبر دا حکم دے رہی ہے میرے آویرہ میرے پیغمبر فرمان دینے بی بی اگر دکھ آ جاوے صبر کرے اگر پریشانی آ جاوے صبر کرے اگر اس اماں نے ہاتھ بننے نے تے روئی جا رہی ہے وین پائی جا رہی ہے میرے آقا نو کہہ رہی ہے اللہ دے نبی جی معاف کر دے جے مینوں پتہ ہی نہ چلیا اللہ دے نبی جی میرا خامد چند دن پہلا دنیا تو چلا گیا او جان دے ہو نا رسیوال والے ہو جنہ عورتاں دے خامد سر تو چلا جاوے نا اللہ دی قسمیں گلیاں دیاں ککھاں نال وی ہولیاں ہو جاندیاں نے اگر جنہ عورتاں دے خامد دنیا تے زندہ ہون او عورتاں نے بلکہ ملکہ ہوندیاں نے میرے آویرہ میرے پیغمبر نو کہہ رہی ہے اللہ دے نبی جی معاف کر دے آجے اللہ دے نبی جی صبر کر دے آ لیکن صبر دا دامن چھوٹے آندہ اللہ دے نبی جی منو ایک ہی بیٹا ملے آ اللہ نے ایک ہی بیٹا عطا کیتا ہے اللہ دے نبی جی آج تے او بھی دنیا تو چلا گیا او ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھان او در در دکے پہن اڑانو تے مر گئی جس دی ماں میرے آویر آج والدین تے قدر کر لا ہونا دا احترام کر لا میرے پیغمبر دے کول آئیے آقا فرماندے نے بی بی انما الصبر عند الصدمۃ الاولی بی بی اگر دکھ آ جاوے پریشانی دا آغاز ہوئے نا دکھ دا آغاز ہوئے نا پریشانی آ جاوے آج تے میں ایسے لوگاں میں جاننا جنہ تے دکھ آ جاون آخ دے حضرت جی اللہ نو میں ملیا سا میرے تے دکھانے نانا میرا ویر اللہ دا شکوائے نہ بندیا سامنے نہ کرے اگر اے بندے تیرے دکھاں دا مذاق اڑان گے تیرے دکھاں دا مذاق اڑان گے نانا میرا ویر اگر دکھ آ جاون پریشانی آ جاوے صبر کرے اگر ان اللہ غما الصابرین فرمایا جیرا بندہ صبر کرتا ہے میں صبر کرن والے بندیاں دے نالا اللہ دا قرآن بولیا فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نداولها بین الناس فرمایا سدا دن ایک جیسے نہیں رہندے حالات بدل جاندے نے وقت بدل جاندا ہے کتے خوشیاں دے دن آ رہے نے کدی غمیاں دے دن آ رہے نے ایک شاعر تربیہ تے بڑا قلم اٹھایا آخدا نا ساری دنیا سونی ہے نا سارے چہرے ہسدے نے نا ہر ایک صورت رونی ہے او ویرو پانڈ دکھان دی سر تے چاجس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غمہ تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہے ایک کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہون کئی ہندے توے تو کالے نے
کئی ماڑے ہوئے نصیباں دے کئی بوتئی کرما والے نے کتے لسی پین نو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے او کتے جمت خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جا رہے نے آج لوگ آخدے نے حضرت جی آج قاضی عمر سی ساڈا علامہ احسان الہی ظہیر شہید دنیا تو چلے گئے حضرت جی حج قاضی عمر سی ساڈا حبیب الرحمان شہید دنیا تو چلے گئے آج آخدے نے حضرت جی آج قاضی عمر سی حج کیریاں عمرہ سن مولانا اقبال قصوری دنیا تو چلے گئے آج قاضیاں عمرہ سن مولانا شریف الہبادی دنیا تو چلے گئے بڑے بڑے بادشاہ آئے نے بڑے بڑے گداں آئے نے آخر مٹیاں دے تھلے چلے گئے نے قبران دے اندر چلے گئے نے اے نظام میرے مالک دا اے نظام میرے اللہ دا او کتے جمت خوشیاں ہو رہی نے او کتے اٹھ جنازے جا رہے نے او کتے مہندیاں تیل پہ چار دینے او کیا میتانو نہلا رہے نے ہے کوئی وال انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے فرمایا ہوا تلکل ایام نداولها بین الناس فرمایا سدا دن ایک جیسے نہیں رہندے حالات بدل جاندے نے وقت بدل جاندا اگر دکھ آ جاوے اللہ دے بوے تے آ نہ غیران دے در تے جایا کر ایک رب دا کھا کے ایک رب دا پی کے ایک رب دا پہن کے اور جس رب نے تینوں سونی صورت عطا کی تھی اور جس کائنات دے بادشاہ نے تینوں چلن واسطے قدم دیتے دیکھن واسطے اکھاں عطا کی تیاں بولن واسطے زبان عطا کی تھی سنن واسطے کن عطا کی تے اس رب دا ہو کے اس رب دا کھا کے اس رب دا پی کے غیران دے داتے جا کے سانو جھکانا چراوے چاہنا او پسرما ڈوب کے مر جا ڈوب کے مر جا ڈوب کے مر جا ذلیل گمراہ ایک رب دا کھا کے اگر تو غیران دے داتے جا کے سجدہ کرے گا میرا کائنات دا بادشاہ معاف نہیں کرے گا اگر تو ایسے حالت دے اندر دنیا تو چلا گیا دکھ آئی جاندے نے انسان تے دکھ نہیں آنے اور کہتے تے دکھ آنے نے دکھ آ جانا بڑی گل نہیں ہوندی دکھ دے اتے صبر کر لینا یہ سب تو بڑی بات ہویا کر دی ہے اللہ دے کولو دعا ہے اللہ جو کچھ سنیا سنایا سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ الحمدللہ دعا فرماؤ کہ اللہ پاک اس بچے دے علم اور عمل دے اندر اللہ پاک مزید برکتاں عطا فرمائے